أعوذ بالله السميع العليم وبوجهه الكريم وسلطانه القديم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم واذكر في الكتاب إبراهيم إنه كان صديقا نبيا واذكر في الكتاب إبراهيم اور یاد کیجئے ابراہیم علیہ السلام فی الکتاب ابراہیم اس کتاب مبین دے وچوں ابراہیم دا ذکر پڑھیے إِنَّهُ كَانَ صِدِّيقًا نَبِيًّا بے شک وہ نہایت سچا اور نبی ہے۔ سامعین محترم، اللہ سبحانہ و تعالی دی عظیم الشان اور عظیم البرکت کتاب دے وچوں جس پر رحمت مقام ذی شان دا ترجمہ میں اس وقت عام فہم اپنی اور دعاڑی پنجابی زبان دے اندر پیش خدمت کی تھا۔ پہلے اس مقام دی بہجان فرما لینا۔ اے مقام عالی شان، اللہ مالک العلام دی پر رحمت کے داب دا سول و پارا، سورت دا نام سورہ مریم۔ اللہ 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 والو، آج دے اس عظیم الشان خطبہ جمعہ دے اندر میں انشاءاللہ الرحمن سیدنا جناب ابراہیم علیہ السلام انہاں دی سیرت اور انہاں دے متعلق کہ انہاں دا دین کیڑا ہے اور کس دین نو انہاں اپنایا، آج دے اس خطبہ جمعہ دے اندر انشاءاللہ میں بیان کراں گا۔ قرآن دیو پروانیو، سیدنا جناب ابراہیم علیہ السلام
انہاں دے اس نام نو اللہ عظیم البردر نے اپنے کلام مجید فرقان حمید دے اندر 69 مرتبہ بیان فرمایا۔ نام ابراہیم اور پھر کچھ انہاں دے القابات نے، اور او القابات کی نے یعنی اے القابات جڑے نے انہاں نوں وی اللہ عظیم البردر نے قرآن مجید دے اندر بیان فرمایا۔ نام ابراہیم اور کتے اللہ عظیم البردر اپنے کلام مجید فرقان حمید دے اندر جناب ابراہیم علیہ السلام نو امت دے لقب نال پکار دینے، کتے اللہ عظیم البردر نے امام الناس آکھیا، اور کتے میرے تے تواڈے خالق و مالک نے مسلم دے القاب نال پکاریا، اور جناب ابراہیم علیہ السلام کتے انہاں نو حنیف دے نام نال پکاریا، حنیف دے لقب نال پکاریا، اور کتے صدیق آکھے ہے تے کتے اللہ عظیم البردر نے خلیل آکھے ہے۔ تو قرآن دے پروانیوں پتہ یہ لگا کہ دیکھو رب نو خلیل الرحمن جناب ابراہیم علیہ السلام دے نال پیار کتنا ہے، محبت کتنی ہے، اور کلے ابراہیم نو اللہ نے امت یعنی امت دے لقب نال پکارے ہے۔ آؤ ہن ذرا غور کر لو، قرآن دے او پروانے ہو، جس مقام ذیشان نو میں تواڈے سامنے بیان کیتا ہے، تلاوت کیتا ہے، اے پارہ 16 تے سورت دا نام سورہ مریم۔ آواز آندیے مولا فرماندے نے وَاذْكُرْ فِي الْكِتَابِ ابراہیم، اے محمد صلی اللہ علیہ وسلم سونیا محبوبہ اس کتاب مبین دے اندر جناب خلیل الرحمن علیہ السلام دا تذکرہ ذکر پڑھیے۔ وَاذْكُرْ فِي الْكِتَابِ ابراہیم إِنَّهُ كَانَ صِدِّيقًا نَبِيًّا۔ نام نے بھی بیان کیتا، توجہ میری طرف، اللہ عظیم البردر نے اس آیت کے اندر نام نو بھی بیان کیتا اور صدیق لقب جیڑا ہے انہوں بھی بیان کیتا ہے۔ فرمایا انہو کان صدیقا نبیّا۔ اور غور کرنا ذرا، مشرکین مکہ انہاں دا یہ دعویٰ ہے کہ اسی ملت ابراہیم
یعنی اسی ابراہیم دے دین تے ہاں، جیڑا دین ابراہیم دا ہے اوہی دین ساڈا ہے۔ اے مشرکین مکہ دا دعویٰ، ابو جہل دا دعویٰ، ابو لہب، عتبہ، شیبہ اور ولید، انہاں دا یہ دعویٰ کہن لگے کہ جیڑا دین ابراہیم دا اوہی دین ساڈا ہے۔ اور ایتھے ایک بات نوٹ کر لو کہ جدا مقام زیادہ ہوئے، جتنا زیادہ ہوئے گا لوگ اونا او دے نال تعلق قائم کرن تے فخر محسوس کر دے نے۔ جدا مقام زیادہ ہوئے لوگ آندے نے ساڈا او دے نال تعلق ہے، ساڈا او دے نال واسطہ ہے۔ تو جناب خلیل الرحمن علیہ السلام انہوں مشرکین مکہ نے بھی منیا، یہودیاں آکھیا کہ جیڑا ساڈا دین ہے اے ابراہیم دا دین ہے، اسی ابراہیم دی ملت اور اسی ابراہیم دے دین تے ہاں۔ اور عیسائیاں آکھیا کہ اسی ابراہیم دے دین تے ہاں، کہ جو دین ابراہیم دا اوہی ساڈا ہے۔ پہلا دعویٰ مشرکین مکہ اور یہودیاں دا، نمبر 3 عیسائیاں دا، اے تینہ نے اے دعویٰ کر دیتا کہ اسی ابراہیمی ہاں اور اسی ابراہیم دے دین تے ہاں، جو دین ابراہیم دا اوہی ساڈا ہے۔ آؤ ہن قرآن دے ہو پروانے ہو، رب ہن کی جواب دے رہے ہیں۔ رب نے اعلان کر دیتا اور یہود و نصارہ دے اس دعوے دا رد کر دیتا۔ پہلے یہودیاں دعویٰ کیتا کہ اسی ابراہیمی ہاں، پھر عیسائیاں دعویٰ کیتا کہ اسی ابراہیمی ہاں، اور پھر مشرکین مکہ نے یہ دعویٰ کیتا کہ اسی ابراہیمی ہاں۔ ہن رب نے اعلان کر دیتا، اے پارا پہلے تے سورت دا نام سورت البقرہ، آواز آندی ہے مولا فرماندے نے وَقَالُوا كُونُوا هُودًا أَوْ نَصَارَىٰ تَهْتَدُوا قُلْ بَلْ مِلَّةَ إِبْرَاهِيمَ حَنِيفًا وَمَا كَانَ مِنَ الْمُشْرِكِينَ۔ فرمایا اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم، اے یہودی کی آندے نے وَقَالُوا كُونُوا هُودًا أَوْ نَصَارَىٰ، اے یہودی آندے نے کہ اگر تسی ہدایت پانا چاہتے ہو تے پھر یہودی بن جاؤ، تے عیسائیاں آکھے کہ اگر تسی ہدایت پانا چاہتے ہو تے عیسائی بن جاؤ۔ فرمایا سونیا محبوبہ انہوں جواب دے دو۔ ادھر یہودیاں آکھیا اے محمد صلی اللہ علیہ وسلم، اگر تو سیدھا رستہ تلاش کرنا، اگر تو سیدھے رستے تے آنا چاہنا، اگر تو ہدایت والے رستے تے آنا چاہنا تے پھر انج کر یہودی بن جا۔ اللہ میری توبہ۔ عیسائیاں آکھیا اے محمد صلی اللہ علیہ وسلم، جے تو کامیابی چاہنا، جے تو ہدایت چاہنا تے پھر عیسائی ہو جا۔ تے رب دا قرآن اعلان کر رہے ہیں، فرمایا وَقَالُوا كُونُوا هُودًا أَوْ نَصَارَىٰ
قل بل ملت ابراہیم حنیفا. آواز آئی سونیا محبوبہ انہوں جواب دے دیو اعلان سنا دیو. قل بل ملت ابراہیم حنیفا وما کان من المشرکین. فرمایا سونیا محبوبہ انہوں اعلان سنا دیو. قل بل ملت ابراہیم حنیفا. انہوں کہہ دیو میں تے اوہی دین اختیار کرانگا. قل بل ملت ابراہیم حنیفا. اور میرا دین تے اوہی ہے جیڑا ابراہیم دا دین ہے. جیڑا ابراہیم دا دین ہے اوہی میرا دین ہے. وما کان من المشرکین. یہودیاں کیا اے محمد صلی اللہ علیہ وسلم ابراہیم دا دین او یہودی ہے. تے عیسائیاں کیا ابراہیم عیسائی سی. تے فرمایا سونیا اعلان کر دے وما کان من المشرکین. کیونکہ او ابراہیم او دا دین جیڑا اور ابراہیم شرک تو بیزار سی. ابراہیم شرک دے لگے نہیں گیا. ابراہیم نے تے شرک نہیں کیتا. او یہودیت تسی شرک بھی کر دے ہو. او عیسائیت تسا شرک کیتا. شرک کی یہودیاں آکھیا عزیر اللہ دا بیٹا ہے یعنی عزیر نو اللہ دا پتر بنا کے. ان یہودیاں نے رب دے نال شرک کر لیا. تے عیسائیاں آکھیا عیسیٰ اللہ دا بیٹا ہے اللہ دا پتر ہے. ان عیسیٰ نو رب دا پتر بنا کے مریم نو معاذ اللہ رب دی بیوی کہہ گئے. ان رب نال شرک کر لیا. فرمایا وما کان من المشرکین. ابراہیم سچے دین تے ابراہیم دا دین او سچا دین ہے. اور حنیفہ اے دا میں نے بیزار ہونا. حنیفہ دا میں نے الگ ہونا. حنیفہ دا میں نے علیحدہ ہونا. کی مطلب ابراہیم او تے شرک تو بیزار. ابراہیم شرک دے لگے نہیں گئے. ابراہیم علیہ السلام نے شرک نہیں کیتا. او یہودیو عیسائیو تو اڈا اے دعویٰ جیڑا تسی اپنے دعوے دے اندر جھوٹے ہو. کیونکہ ابراہیم علیہ السلام نے رب نال شرک نہیں کیتا. اور تسا عزیر ابن اللہ کہہ کے رب نال شرک کر لیا. اور عیسیٰ علیہ السلام نو رب دا بیٹا بنا کے تسی رب نال شرک کر لیا. تے آقا فرماندے نے قل بل ملت ابراہیم حنیفا. میرا تے اوہی دین ہے جو ابراہیم دا. تے ابراہیم دا دین کی ہے او دین اسلام. اللہ سانو دین اسلام تے چلن دی توفیق نصیب فرما. فرمایا قل بل ملت ابراہیم حنیفا وما کان من المشرکین. یہود و نصارہ دے اس دعوے دا رب نے رد کر دیتا کہ ابراہیم نہ یہودی ہے تے نہ عیسائی.
اور قرآن دیو پروانے اجے نہیں سمجھ آئی تے آؤ ذرا غور کر لو. ہائے اللہ میں تیرے قرآن تو صدقے تے لکھ وار قربان جاواں. اے پارا تیسرا ہے تے سورت دا نام سورہ آل عمران. آواز آندی ہے مولا فرماندے نے یا اہل الکتاب لما تحاجون فی ابراہیم وما انزلت التوراۃ والانجیل الا من بعدہ افلا تعقلون. انتم هؤلاء حاججتم فيما لكم به علم فلم تحاجون فيما ليس لكم به علم والله يعلم وأنتم لا تعلمون. ما كان إبراهيم يهوديا ولا نصرانيا ولكن كان حنيفا مسلما وما كان من المشركين. اللہ میں تیرے قرآن تو صدقے تے لکھ وار قربان جاواں. پہلے بھی رب نے رد کر دیتا پچھلی آیت اندر جیڑی میں پہلے پڑھی ہے. فرمایا وَقَالُوا كُونُوا هُودًا أَوْ نَصَارَىٰ تَهْتَدُوا. یہودیاں کہ اگر ہدایت پانا چاہتے ہو تے یہودی بن جاؤ. عیسائیاں کہ اگر ہدایت لینا چاہتے ہو تے عیسائی بن جاؤ. تے رب نے جواب دیتا فرمایا سونیا اعلان کر دے قل بل ملت ابراہیم حنیفا وما کان من المشرکین. اے پارا پہلا اے پارا تیسرا. فرمایا یا اہل الکتاب. اے دوسرے انداز اندر رب انہاں دا رد کر رہے ہیں. فرمایا یا اہل الکتاب لم تحاجون فی ابراہیم وما انزلت التوراۃ والانجیل الا من بعدہ افلا تعقلون. فرمایا اے اہل کتاب لما تحاجون فی ابراہیم. ابراہیم دے بارے تسی جھگڑ دے ہو کی مطلب؟ یہودی آندے نے اسی ابراہیم دے دین تے اسی ابراہیمی ہیں تے عیسائی آندے نے اسی ملت ابراہیمی ہیں اسی ابراہیم دے دین تے ہیں. تے رب نے ہنہ رد کیتا تے کیویں کیتا؟ فرمایا اے اہل کتاب وما انزلت التوراۃ والانجیل. اے جڑیاں تواڈے ہاتھ اندر کتاباں میں تورات انجیل اے تے نازلی ابراہیم تو بعد وچ ہوئیاں نے. تے جیڑی کتاب بعد وچ آئے تے ابراہیموں دے دین تے کیویں ہو سکتا ہے؟ تورات بعد اندر انجیل بعد اندر نازل ہوئی. فرمایا او جیڑیاں کتاباں بعد اندر آن تے انہاں دے دین تے اور انہاں کتاباں تے اور انہاں دے دین تے ابراہیم ہو سکتا. اے رب نے جواب دیتا اور فرمایا الا من بعدہ الا
بعدہی، فرمایا اے اہل کتاب، اے جیڑیاں کتاباں نے اے تے ابراہیم تو بعد وچ نازل ہوئیاں نے، تے جیڑیاں کتاباں بعد وچ نازل ہون تو رات انجیل تے بعد وچ آئیاں نے، تے ابراہیم تواڈے دین تے کیویں ہو سکدا ہے؟ الا من بعدہی افلا تعقلون، فرمایا اگر تھوڑی جی بھی تانوں عقل ہوے تے تسی اس بات نو سمجھ جاؤ۔ اللہ میں تیرے قرآن تو صدقے اجے نہیں سمجھ آئی تے اگلی آیت سن لو، فرمایا ہا انتم ہؤلاء حاججتم فیما لکم بہ علم فلم تحاجون فیما لیس لکم بہ علم واللہ یعلم وانتم لا تعلمون۔ اور اگلی آیت اندر تے خدا دی قسم ہے رب نے نکھیڑے کر دیتے اور فیصلہ سنا دیتا، فرمایا ما کان ابراہیم یہودیا ولا نصرانیا ولکن کان حنیفا مسلما وما کان من المشرکین۔ فرمایا اے اہل کتاب ما کان ابراہیم یہودی، ابراہیم یہودی نہیں، ولا نصرانی اور نہ عیسائی ہے، ولیکن کان حنیفا مسلما۔ فرمایا او تے بیزار شرک دے کولوں، حنیفہ او تے شرک دے لاگے بھی نہیں جاندا، شرک نال تے او دا دور دا تعلق نہیں، ولیکن کان حنیفہ، اور اگے آکھیا مسلمہ، وہ فرما بردار ہے۔ پتہ لگا کہ ابراہیم دا دین دین اسلام ہے، بولو کیڑا؟ گج کے بولو کیڑا؟ دین اسلام۔ انہیں تھے دو لفظ بولے نے، پہلے آکھیا حنیفہ اور اگے آکھیا مسلمہ۔ حنیفہ تو بعد مسلمہ اس واسطے آکھیا کہ حنیفہ دا معنی اے عرب جان دے سن، عرب جان دے سن۔ مسلمہ اس واسطے آکھیا کہ ابراہیم دا دین او دین اسلام ہے، کیڑا؟ ابراہیم نے شرک نو چھڈ کے، ابراہیم شرک تو بیزار ہو کے او دین وال، دین اسلام وال مائل ہویا ہے، انہیں اسلام نو اختیار کیتا ہے، ولیکن کان حنیفا مسلما وما کان من المشرکین۔ اجے سمجھ نہیں آئی تے قرآن دے پروانے ہو، اے پارا چوتھا تے سورت دانا سورہ آل عمران، آواز اندی مولا فرماندے نے قل صدق اللہ فتبعوا ملت ابراہیم حنیفا وما کان من المشرکین۔ فرمایا سونیا انہوں کیا دیو کل صدق اللہ، کیا دیجئے کہ رب سچ اعلان کر رہے ہیں۔ علامہ آز اللہ
رب دے اعلان اندر کوئی شک شبہ ہو سکتا؟ گج کے بولو، شک شبہ ہو سکتا؟ تے رب اعلان کر رہے ہیں، فرمایا سونیا انہاں نو کیا دیو اگر کوئی شک و شبہ دے اندر میں، اگر پلیکھے دے اندر میں، انہاں نو کہو اپنے پلیکھے دور کر لو، شک دور کر لو۔ فرمایا کل صدق اللہ، تیرا رب سچ اعلان کر رہے اور وہ سچ اعلان کی ہے۔ فرمایا فَاتَّبِعُوا مِلَّةَ ابراہیم حنیفا، ابراہیم انہیں سچے دین دی اور دین اسلام دی پیروی کی ہے۔ فَاتَّبِعُوا مِلَّةَ ابراہیم حنیفا وَمَا كَانَ مِنَ الْمُشْرِكِينَ۔ قرآن دے پروانے ہو جے نہیں سمجھ آئی تے آؤ ایک اور مقام نوٹ کر لو اور میں صدقے تے قربان جامع پارا 5 سورت دا نام سورہ نساء، آواز دیئے مولا فرماندے نے وَمَنْ أَحْسَنُ دِينًا مِّمَّنْ أَسْلَمَ وَجْهَهُ لِلَّهِ وَهُوَ مُحْسِنٌ وَاتَّبَعَ مِلَّةَ إِبْرَاهِيمَ حنیفا وَاتَّخَذَ اللَّهُ إِبْرَاهِيمَ خَلِيلًا۔ قرآن دے پروانیوں میں پہلے دس چکیا کہ جناب ابراہیم علیہ السلام دا نام ابراہیم ہے اور کچھ القاب ایسے نے جیدی وجہ نال رب نے قرآن وچ مخاطب کر کے ابراہیم نو اعلان فرمایا اور کتے امت آکھے ہے، کتے امام الناس آکھے ہے، کتے مسلم آکھے ہے، کتے حنیف آکھے ہے، وہ میاں کتے صدیق آکھے ہے تے کدرے خلیل آکھے ہے۔ یہ میرے ابراہیم دے القابات نے اور اس آیت دے اندر اللہ فرماندے نے وَاتَّخَذَ اللَّهُ إِبْرَاهِيمَ خَلِيلًا۔ ابراہیم میرا دوست ہے، خلیل دا میں نا دوست کی میں نے دوست تے تم ہی دعا کر اللہ سانو اپنا دوست بنا لے، اللہ اپنا دوست بنا لے۔ قرآن دے پروانے ہو اجے نہیں سمجھ آئی ایک اور مقام ہے، اے پارا 7 آواز اندی ہے سورت دانا سورہ انعام، آواز اندی ہے مولا فرماندے نے انی وجہت وجہ للذی فطر السماوات والارض حنیفا وما انا من المشرکین۔ ایتھے بھی لفظ حنیفہ آیا اور میں پہلے دسیا حنیفہ دا معنی بیزار ہونا، شرک تو بیزار ہونا اور اسلام دی طرف مائل ہونا۔ ہائے ہائے، اور ایک اور مقام نکل آیا اور میں صدقے تے قربان جاواں قرآن دے پروانے ہو آقا علیہ السلام میرے تے تواڈے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم، اور میں پہلے دسیا آقا علیہ السلام نے جدو مکے چ اعلان کیتا اور توحید دا نکارہ کھڑکایا، توحید دا آوازہ بلند کیتا تے مکے والے آندے نے اے محمد صلی اللہ علیہ وسلم اے کیڑا دین ہے تیرا، کیڑا دین ہے جدے وال تو سانو بلا رہے ہیں؟ آقا فرماتے نے میرا دین ہے دین ابراہیم۔ کیڑا؟ بولو کیڑا؟ دین ابراہیم۔ کیا لگے محمد صلی اللہ علیہ وسلم یہ تا دین ساڈا ہے، یہی دین ساڈا ہے۔
ہائے ہائے۔ اور آقا علیہ الصلوۃ والسلام جدو ہجرت کر کے مدینے آئے، آقا علیہ الصلوۃ والسلام نے مدینے واز تبلیغ کیتی تے یہودی کہن لگے محمد صلی اللہ علیہ وسلم تو سانو کیڑے دین وال بلا رہے ہیں؟ اپنا دین تے دس، تیرا دین کیڑا ہے؟ آقا فرماندے نے میرا دین ہے دین ابراہیم، دین اسلام۔ یہودی کہن لگے اے دین ہے ساڈا۔ کی آکھیا ہے دین ہے؟ اے تے دین ساڈا ہے۔ اور وہ نجران دے وچوں عیسائیاں دے مبلغ آئے، آقا علیہ الصلوۃ والسلام نال انہاں مناظرہ کیتا، اور اس مناظرے دے وچ ایک بات انہیں بھی رکھی، کہن لگے محمد صلی اللہ علیہ وسلم دس تیرا دین کیڑا ہے؟ آقا فرماندے نے میرا دین او ہے جیڑا دین ابراہیم ہے، جیڑا ابراہیم دا دین۔ آدھے نے تے ساڈا دین ہے۔ کی آکھیا؟ تو پتہ لگا مشرکین مکہ دا بھی یہ دعویٰ ہے، یہودیاں دا بھی دعویٰ ہے تے عیسائیاں دا بھی یہی دعویٰ۔ ہائے ہائے، آواز آندی ہے، مولا فرماندے نے سونے اعلان کر دے، قل اننی ہدانی، قل اننی ہدانی ربی الی صراط مستقیم دینن قیم ملت ابراہیم حنیفا وما کان من المشرکین قل ان صلاتی ونسکی ومحیای ومماتی للہ رب العالمین لا شریک لہ وبذالک امرت وانا اول المسلمین۔ اللہ اللہ، میں تیرے قرآن تو صدقے تے لکھ بار قربان جاواں۔ اور میرے بھائی میرے برادر آو نہ ہو جیڑی میں ابتدا دی اندر ایت پڑھی ہے سورہ مریم دی، فرمایا وَذْكُرْ فِي الْكِتَابِ إِبْرَاهِيمَ إِنَّهُ كَانَ صِدِّيقًا نَبِيًّا إِذْ قَالَ لِأَبِيهِ يَا أَبَتِ لِمَ تَعْبُدُ مَا لَا يَسْمَعُ وَلَا يُبْصِرُ وَلَا يُغْنِي عَنكَ شَيْئًا۔ فرمایا سونیا محبوبہ جی جی رب جی کی حکم میں کیا ڈرے۔ فرمایا سونیا مشرکین مکہ نو اعلان کر دیو نا، اے اپنے آپ نو آندے نے کہ اسی ابراہیم دے دین تے ہاں اور اسی ملت حنیفہ، اسی سچے دین تے ہاں۔ سونیا ذرا اعلان کر دیو وَذْكُرْ فِي الْكِتَابِ إِبْرَاهِيمَ إِنَّهُ كَانَ صِدِّيقًا نَبِيًّا إِذْ قَالَ لِأَبِيهِ يَا أَبَتِ لِمَ تَعْبُدُ مَا لَا يَسْمَعُ وَلَا يُبْصِرُ وَلَا يُغْنِي عَنكَ شَيْئًا۔ فرمایا انہوں کہہ دیو کہ تسی اپنے آپنو آندے ہو اے مشرکین مکہ، تسی آندے ہو اسی دین ابراہیم تے تے ابراہیم دی دعوت کی ہے، اپنے باپ نو اعلان کر رہے ہیں، باپ دے سامنے توحید دا نکارہ کھڑکا رہنے، توحید دا پیغام دے رہنے اور باپ نو توحید دا اعلان سنا رہنے۔ فرماندے نے زکالا لے
نبی ہے یا عبد لما تعبد لما تعبد اے ابا جی تسی انہاں دی کیوں پوجا کر دے ہو اے ابا جی انہاں نو کیوں پکار دے ہو مالا یسمعو جڑے سن دے نہیں ولا یبصرو تے جڑے ویندے نہیں ولا یغنیان کشیئا تے جڑے نفع نقصان دے مالک نہیں ابا جی انہاں نو کیوں پکار دے ہو فرمایا اے مشرکین مکہ جے ابراہیم تواڈے دین تے پھر ابراہیم نے باپ دے سامنے اے بات کیوں کیتی پتہ لگا تسی بھی مشرک اور لات عزا حبل اور اے جڑے 360 بیت اللہ دے اندر کڑ کے رکھے جے انہاں نو تسی پکار دے ہو تے ابراہیم دا باپ بھی بتاں نو پکاردا تو پتہ اے لگا ابراہیم تواڈے دین تے بولو ابراہیم تواڈے دین تے نہیں قرآن دے ہو پروانے ہو اجے نہیں سمجھ آئی ایک اور مقام سن لو اج میرا جی کر آیا کہ میں قرآن ہی پڑھدا جا تے قرآن سن کے کھل کھلا جایا کرو مسکرا جایا کرو اللہ قرآن سن کے اللہ دیتی عمل دی توفیق عطا فرمائے فرمایا ان ابراہیم کان امتن قانتا للہ حنیفا ولم یک من المشرکین قرآن دے پروانی ہو جے سمجھ نہیں آئی تے آؤ اے صحیح البخاری پہلے تو قرآن چو سن لیا اے صحیح البخاری ہے اور اس حدیث دے راوی نے جناب عبداللہ بن عمر کہہ لو رضی اللہ تعالیٰ عنہما وہ بیان کر دینے کہ زید بن عمر بن نفیل اے نا مکیوں شام دی طرف نکلیا تے نکلیا کادے واسطے کوئی تجارت واسطے نہیں کاروبار واسطے نہیں بلکہ سچے دین دی تلاش واسطے کادے واسطے سچے دین دی تلاش واسطے نکلیا تے اے جا رہا ہے تے رستے دے اندر اینو ایک یہودی عالم مل پیندا کہہ لگا جناب کدھر جا رہے ہو مسافر ہو اے ہاں مسافر کتھوں آئے ہو مکیوں آیا کدھر جا رہے ہیں شام تو کیویں جا رہے ہیں خیر ہے کہنے لگیا کہ میں سچے دین دی تلاش وچ کہ مینوں کوئی سچا دین مل جائے تے تسی کون ہو وہ آندا میں یہودی ہوں میں یہودی تے اے یہودی عالم آندا ہے اگر تو یہودی ہونا چاہنا ہے ساڈے دین نو اختیار کرنا چاہنا ہے تے پھر او غضب دا حصہ او پہلے رب کولو تینوں لینا پائے گا کی مطلب کہ او غضب رب یہود و نصارہ تے رب نے ایک تے غضب ہویا رب نے کیتا ہے اور دوسرے تے رب نے لعنت بھیجی ہے کہہ لگا جے تو ساڈے دین وچ آنا چاہنا ہے تے پھر او غضب والا جیڑا حصہ ہے او تینوں لینا پائے گا یہ ہن زید بن نفیل آندا ہے آندا میں غضب کولو تے بچدا ادھر آیا تے جے غضب ہی لینا ہے غضب والے پاسے جانا تے پھر نکلن دا فائدہ کی مینوں غضب دی لوڑ نہیں لہذا تو انج کر
مینوں او دا پتہ دس دے جیڑا کوئی خالص دین ہے، صحیح دین ہے، او دا پتہ دس۔ تو کہن لگا او دین اسلام ہے۔ کی آکھیا؟ دین اسلام۔ اوے ابراہیم دا دین، کیڑا؟ ابراہیم دا دین او اختیار کر لا۔ ابراہیم نہ یہودی ہے نہ عیسائی ہے، او پکا تے سچا مواحد اور وہ مسلم ہے، صحیح دین ہے، او اختیار کر لا۔ اے زید بن نفیل اے آندہ میں اگے چلا گیا اور اگے رستے دے اندر عیسائی مل پیا۔ عیسائی نال بات ہوئی، پوچھیا کدھروں آئے ہو؟ کہنے لگا جناب میں مکیوں آیا۔ کدھر جا رہے ہیں؟ میں سچے دین دی تلاش وچ۔ تو کہنے لگا اچھا جے سچے دین دی تلاش وچ اسیاں عیسائی۔ کی آکھیا؟ آندا میں عیسائی ہاں۔ تے جے تو عیسائیت قبول کرنا چاہنا ہے تے پھر وہ رب دی لعنت جیڑی ہے وہ اپنا حصہ تینوں لینا پوے گا تے پھر تو عیسائیت قبول کر سکے گا۔ اے زید جواب دیندا آندا جے میں لعنت ہی لینی ہے تے پھر ادھر آن دا فائدہ کی ہے؟ اور تو مینوں سچا دین دس، سچے دین دا پتہ ہی؟ تو کہنے لگا وہ دین حنیف ہے۔ دین حنیف آندا وہ دین حنیف کی ہے؟ زید نے پوچھیا، کہنے لگا دین حنیف کی ہے؟ عیسائی جواب دیندا ہے، آندا وہ زید دین حنیف او ہے جیڑا ابراہیم دا دین ہے۔ کدا؟ ابراہیم دا دین، او دین حنیف ہے۔ تے اے تھوڑا جا اگے گیا، چلدا چلدا انہیں ہاتھ بلند کر لے، صحیح البخاری دی روایت، تے دعا کردا آندا اے اللہ نہ تے مینوں غضب دی لوڑ ہے، اللہ نہ مینوں لعنت تے پھٹکار دی لوڑ ہے، اے اللہ میں سچے دین واسطے نکلے ہاں، اللہ مینوں سچا دین عطا کر دے، اللہ وہ دین ابراہیم عطا کر دے، میں صدقے تے قربان جاواں۔ اور حدیث دے الفاظ نے ہائے ہائے سیدہ اسما رضی اللہ تعالی عنہا وہ بیان کر دیا نے کہ اے زید بن عمر انہوں میں دیکھیا کہ انہیں بیت اللہ دے نال اپنی کمر لگائی ہے، تے بیت اللہ دے نال اپنی کمر لگا کے تے کھلوتا ہے، او میاں نالے دعاواں کر دے تے نالے اعلان کر دے، او مکے والے ہو، او مکے والے ہو، ایتھے مینوں کوئی ابراہیم دے دین تے نظر نہیں آوندا، لہذا میں کلہ ہی ہاں جیڑا دین حنیف تے ہاں، جیڑا ابراہیم دے سچے دین تے ہاں۔ میرے ویر میرے برادر ایک دن انج کر کے میرے تے تواڈے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم حدیث دے الفاظ نے صحیح البخاری دی روایت ہے، آقا دی نبوت تو پہلے دا واقعہ ہے، آقا علیہ السلام دی تے اے زید دی ملاقات ہو گئی۔ ملاقات کتھے ہوئی؟ ایک دسترخوان تے، اور دسترخوان لگا دیتا ہے تے آقا علیہ السلام انکار کر دیندے نے، آقا انکار کر دیندے نے، آقا فرماندے نے او میں مشرک دے دسترخوان تو کھانا نہیں کھاواں گا۔ اللہ اللہ تے اے در زید حالہ نے کلمہ نہیں پڑھیا اور نبی دی نبوت تو پہلے دا واقعہ ملاقات ہوئی، وہ کہنے لگے زید آجا اے دسترخوان تو کھانا کھا لا، گوشت پیا ہے، بکری دا گوشت ہے، آجا کھانا کھا لا۔ تو زید نے جیڑا جواب دیتا خدا دی قسم آب زر نہ لکھن دے قابل ہے، فرماندے نے او تسی مشرک ہو تے مشرک دا ذبح جیڑا ہے او میں کھا سکدا ہی نہیں،
میں اپنے رب نال شرک نہیں کر سکدا۔ میرے ویر میرے برادر انہیں انکار کر دیتا، اور میں صدقے تے قربان جاواں۔ اور آقا علیہ الصلوۃ والسلام، اور ایک وقت آیا نا نبوت ملی، ایک وقت آیا جگن دے پیر علیہ الصلوۃ والسلام نو سوال کرن والیاں سوال کیتا، یا رسول اللہ او زید بن عمر بن نفیل جیڑا او دے بارے تہاڈا کی خیال ہے؟ تے جگن دے پیر علیہ السلام فرماندے نے میری تے او دی ایک دفعہ نبوت تو پہلے ایک دسترخوان تے ملاقات ہوئی، لیکن میں انہوں ادوں بھی ویکھیا کہ وہ شرک تو بیزار سیگا، انہیں شرک دے قریب نہیں گیا، بلکہ وہ دے الفاظ اے جانور جیڑے نے، اے بکری جیڑی ہے، اے تے رب نے عطا کی دی تے تسی انہوں غیر اللہ دے نام تے ذبح کیتا ہے۔ اے گوشت رب دیندا ہے، اے نعمتاں رب دیندا ہے، اے بکری نے جیڑا گھاس کھادا ہے، جیڑے پٹھے کھادے نے وہ بھی تے رب نے دتے، پھر تسی او دے نال شرک پہ کر دے ہو۔ تے اے آندا میں رب نال شرک کرنا گوارا نہیں کروں گا۔ تے آقا فرماندے نے معراج تے گئے، واپس آئے، آقا فرماندے نے جدوں میں معراج تے گیا نا تے میں دیکھیا جنت اندر ہائے دو درخت نے، بڑے بھارے درخت۔ آقا علیہ السلام پوچھ دینے جبریل اے درخت کی دینے؟ تے جبریل آندہ سونیا محبوبہ اے زید بن عمر دینے۔ کی دے؟ زید بن عمر۔ پتہ اے لگا کہ ادھر سیدنا، آخری بات سن لو، سیدنا ابراہیم علیہ السلام توحید دا نکارہ کھڑکا دے رہے، توحید دی دعوت دے رہے، اور ایک وقت آیا کہ سارے اللہ دی یکتائی اور اللہ دی الوہیت اور رب دے سامنے چک دے رہے، اور پھر وقت گزردا گیا جناب سیدنا ابراہیم علیہ السلام نو دنیا تو گیا 2500 سال ہو گئے۔ کنے؟ 2500 سال۔ اور جدوں پھر عرب دے اندر شرک آیا، مکے دے اندر خصوصاً شرک آیا، جناب سیدنا ابراہیم علیہ السلام نو گزریاں 2500 سال دا عرصہ بیت گیا، اور عرب دے اندر بنو خزا قبیلے دا ایک سردار، اور اے دا نام ہے عمر بن لہی، اے بیت اللہ دا متولی، یعنی بیت اللہ دی دیکھ بھال کردا، لوگاں دا اے تے بڑا اعتماد، لوگاں دیاں نگاہاں دے اندر اے بڑا پاک صاف۔ اور اے عمر بن لہی سفر تے ملک شام دی طرف سفر تے گیا، اور جدوں انہیں ملک شام اندر پہنچیا تے ویکھیا ملک شام دے اندر کچھ لوگ بتاں دے پجاری، اور بتاں نو سامنے رکھ کے انہاں کولو سوال کر رہے نے، بتاں دی جناب بتاں کولو مانگ رہے نے، بتاں دے سامنے چولیاں پھیلائیاں نے۔ اور انہیں جدو ویکھیا پوچھیا تے سوچیا کہ عرب لوگ مکے والے میرے تے بڑا اعتماد کر دے نے، میرا بڑا خیال کر دے نے۔ واپسی آیا اور حبل نامی بتوں تھو لے کے آیا، حبل نامی بت، اور انہوں لے آ کے انہیں بیت اللہ دے اندر نصب کر دیتا۔ تے لوگ کیونکہ ادھر 2500 سال دا عرصہ بیت گیا ہے، اور لوگ پھر آستہ آستہ شرک دی دلدل دی اندر پھنس دے گئے، حتیٰ کہ اے عمر بن لہی نے سب تو پہلے بیت اللہ دے اندر اے بت لے آ کے نصب کیتا، حبل نامی بت جیڑا اے نصب کیتا، اور لوگ تے دے پہلے ہی بھروسہ سی اعتقاد کر دے، تو انہاں نو انہیں ہن شرک والے پاسے لانا شروع کر دیتا۔ تو گویا کہ عرب دے اندر خصوصاً مکے دے اندر اے 2500 سال تو بعد
یہ شرک جیڑا ہے یہ وجود وچ آیا ہے۔ بہرحال دعا کرو اللہ سان شرک کو محفوظ فرمائے، اللہ توحید دی سچی سمجھ عطا فرمائے۔ تو آج دے خطبہ جمعہ دے اندر سیدنا ابراہیم علیہ السلام دا او دین حنیف اور ابراہیم دا دین کیڑا ہے او دین اسلام ہے۔ تے دعا کرو اللہ سانو بھی صحیح معنی تے دین اسلام تے چلن دی، اللہ صراط مستقیم تے چلن دی اور دین اسلام اپنان دی، اللہ توحید اپنان دی، اللہ توفیق نصیب فرمائے۔ سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین۔